40 گز چوڑا اور جائیں ہوتے کئی محلات تعمیر ہیں پہ اتنے بڑے تخت کو چاونا وقت گھناونا میں کہ صاحب وقت لگدا ہے لیکن اللہ دا ولی کھڑا جو ہو گیا کیا عرض کھڑا کرندا ہے کہ سونا آپ دے پلک جھپکن کو پہلے اس مقام دوتے میں اس کو حاضر کرے ساں معامل معلوم پہ تھیندا ہے کہ جنا کیا بھی نہیں آیا بھی نہیں کیونکہ ونجن تے بھی وقت لگ سی آمن تے بھی وقت لگ سی چاون تے بھی وقت لگ سی پلک جھپکن ایک آن آدھا ایک آن دے وچ کچھ نہیں تھی سکدا ایک آن دے وچ جنا اتھائی کھڑا ہے تے وقت دل کیا آدھا پہ کہ جنے فقط دل وچ ارادہ کیتے تے تحت سینکڑا میل تو جب کے اس واقعہ دے وچ حاضر تھیا پہ صاحب جنہ دی تربیت حضرت سلیمان علیہ السلام کرن اتنے مقام دے متحمل شخصیات میں کہ دل وچ ارادہ گزرے تے تحت سینکڑا میل تو جب کے حاضر تھی وجہ رساؤ تے صحیح جنہ دی تربیت نبی پاک دے دین نے کی تھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اگر علم پڑھن دے نال اوندا تعلق ہوندا کہیں علماء قلون کے بہندا اور شرع قائد نصفی ہی پڑھ گندا علامہ سعد الدین تفتازانی رحمت اللہ تعالی علیہ نے امت دے اجماعی عقائد رسا چھو کرامات الاولیاء حق یہ امت دا عقیدہ ہے کہ اولیاء دی کرامت حق ہیں لوگوں جناب علماء دے دامن کو چھوڑ کے غیران دی بات سن سو یوٹیوبر مفتیان دی بات سن سو فیس بک دے ہوتے واٹس اپ دے ہوتے بہمن والے بند کمران دے وچ جڑے مولوی ہیں بیٹھے تقریرہ کریں دن انہاں دی جڑا بات سن سو اپنے عقیدے کو خراب کروا سو آؤ ملت اسلامیہ دے دامن وچ صوفی حامد علی رحمت اللہ تعالی علیہ دے دامن وچ جڑا بھی آ کے باسو تو آپ کو علم دی بہارہ بھی نصیب تھی سن ایمان دی بہارہ بھی نصیب تھی سبحان اللہ آج انہاں کو دنیا تو پردہ پاتے ہوئے 49 سال بیت گئے اور انہاں جڑا بوٹا لایا ہے آج بوٹا اس انداز نال جوان ہو چکا کہ ہر سال سینکڑوں دی تعداد میں طلباء قرآن حدیث دا علم پڑھ کے اپنے سر کو تے دستارہ سجا کے مختلف علاقوں دے وچ ویندے پین لوگوں یاد رکھا ہے دل میں کے بات پیدا تھی نہیں ہوئے کہ اسا آپ کے تعاون کریں دے ہیں اسا آپ کے معاون پڑھ دے ہیں اسا انہاں دے نال کھڑے تھی دے ہیں اسا آپ کو کیا ملن والا ہے لوگوں جس محراب اور ممبر دوتے کھڑے ہو کے جس علاقے دے وچ کھڑے ہو کے وہ دین دی خدمت کریں دے راسن انہاں دے نال بجڑے تعاون کر والے ہیں بھی قیامت دو منظر دیکھ سن کہ اسلام نے دنیا کو خیرات کتنی عطا کی تھی جس وقت تو قافلے دے امام مولانا صوفی حامد علی رحمت اللہ تعالی علیہ دن قیامت دے ٹر رہے ہیں اونا سارے دن کے بجے کہ جڑے انہاں دے نال تعاون کروا لیں حدیث پاک ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ عالم اور عابد جس وقت حاصل تے عابد کو آقا ویسی جنت تے داخل تھی تے عالم جس وقت آسی فرمایا کف اے عالم پھیر وقت تو آپ کو جنت ونجن دی حال اجازت کوئی نہیں تسا دیکھو جیڑے تو آپ کو پسند آمن تسا شفاعت کریں دے ونجو تے میں رب شفاعت قبول کر دے فرمایا علماء ٹھہر ویسن او جنہ دی شفاعت فرمے دے ویسن اللہ تبارک و تعالیٰ انہاں دی شفاعت قبول فرمے دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
तमाम अहबाब तशरीफ रखते हैं। हमारे मेहमान पीर तरीक़त राहबर शरीयत हज़रत अहमद हसन हसनी साहब आप तशरीफ़ लाए। हम दिल की अता गहराइयों से इन्हें खुश आमदीद कहते हैं। आप हज़रात तमाम तशरीफ़ रखें और आपकी ज़ियारत करें और खिताब सुनाएं। लिल्लाहिल हम्द। इस बाज़म के अंदर पीर तरीक़त राहबर शरीयत हज़रत ख्वाजा अहमद हसन दामत बरकातुहुल आलिया आस्ताना आलिया पीर सिवाक शरीफ आप जलवगर्द है। अल्लाह तबारक व तआला इना अजीम हस्तियां दा फैज़ असा सारे को नसीब फरमाए। तो साहिबान बात मुख्तसर सी है कि वो काफिला जड़ा दीन दा काफिला है वो तनहा ये हस्तियां गिन के चलन वाले नहीं, ये सिर्फ काफिला गिन के आमन वाले मैदान विच कदम रखन वाले हैं। लोग आंदे रासन इस काफिले दे विच शामिल थींदे रासन और मुकद्दर वाला वो बंदा है कि जिसनु इस काफिले दे विच शामिल थीवण नसीब थी और उड़ी कयामत दे मंजर देख सी कि जिस वक्त इज्जत और शर्फ दे ताज मिल सन। दुआ है अल्लाह के आलम इस आस्ताना आलिया नु और इस मुदरसे जामिया नोमानिया रिजविया नु ता कयामत आबाद शाद फरमावे। हजरात दे इल्म और अमल बरकत अता फरमावे।